اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم. ان اللہ وملائکته یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما. عشق پکے بیٹھے ہوئے تو نیڑے آ ونجو، جے تھکے بیٹھے ہوئے تو ماشاءاللہ شار عام ہے، تو سب وائیں سکدے ہو کہ رات تا ڈیڑھ بجے ہے. دین کوئی جبر نہیں ہے کہ ساری رات بیٹھے رہو. اللہ سائیں تو سارے کو اے توفیق دیتی ہے کہ تسا اپنے سائیں دی محفل چایو، جیندا سائیں حسنین دا نانا او ذرا نیڑے آ ونجو. جڑا بندہ تھکا بیٹھے ہو چھٹی ہے تاکہ فجر دی نماز او خلوص نال پڑھ سکے. اللہ تعالی اے سونی محفل سنگری محفل نڑے ونجو. بابا کچھ نہیں، میں کچھ نہیں ادا تو میرے بعد کوئی نعت خوان کری بیٹھا ہے انشاءاللہ. میرے بعد سائیں دعا منگنی ہے. اللہ تعالی صدقہ حضور دا تہاڈا ساری رات دا جاگنا قبول فرماوے، آمین آکھو. میرے پیارے جنہاں سجنا نبی پاک دا جشن منایا، حضور دا ذکر، میرے آقا دی محفل سجائی، اللہ رب العزت انہاں دے گھر برکت فرماوے، اور جس مقصد واسطے اس دھرتی تے انہاں نبی پاک دے ذکر دا انعقاد کیتا، حضور سید غلام عباس شاہ صاحب نوں ہی دعوت دتی، حضور قبلہ سید پیر جو موجود بیٹھے نے، جکھڑی امام دے پیر صاحب نے، اے بھی آئے کہ تسی رل کے سارے دعا منگو، اللہ تعالی ساکو این دریا دے روح کلو محفوظ فرماوے، آمین آکھو چا. ماشاءاللہ دعا واسطے حاضر تھے ہیں. اللہ تعالی دی بارگاہ دعا منگسو، آخر تے پیر صاحب کو بھی ریکویسٹ کرے سو کہ دریا اپنے کنارے تے بہاوے، تے جڑی اللہ دی مخلوق آباد ہے انہاں کو تکلیف نہ دے. بیان کیف چھوٹی جی ریکویسٹ تے تسا نیڑے آئے ہو. میں اپنے بھائی محمد جعفر خان مزاری صاحب دا اور بھائی محمد الطاف صاحب دا، جتنے انتظامیہ میرے بھرا نے، میں سارے اندر بڑا مشکور ہاں. میں لیٹ نہیں آیا، گرچہ میں اپنے ٹائم تے آیا، لیکن میرے کو اللہ دے بھروسہ ہے اور توکل علی اللہ. کیوں کہ ساری کائنات کو اللہ دے بھروسہ ہے، پکھیاں پرندیاں نو بھی اللہ دے بھروسہ ہے، تے شفقت رسول نو بھروسہ نہ ہوئے تے پھر وہ انسان تے نہ ہویا نا. جنہاں نو اللہ دی رحمت تے بھروسہ ہے، ایک باری ہاتھ کھڑا کر کے سبحان اللہ. اللہ تہاڈے ہاتھ سلامت رکھے، اللہ تہاڈا بخت سلامت رکھے. کئی انتظامیہ دا اگر میں نہ گدا ہوئے تو معذرت خواہاں. میں بلا تاخیر میرے تو پہلے جنہ جنہ پڑھے ہیں، میرے تو حسین پڑھن والے جیڑے بھی پڑھ گئے، کیوں جیڑا میرے ابے دا ذکر کرے خون حلالی ہے دلا دے دا منہ چ مونوں کھانا کھاواں، تا جیڑا زہرا دے بابے دا ذکر کرے اودی تعریف نہ کراں. جیڑے بندے پڑھ گئے میرے تو پہلے، اللہ سب دی نوکری قبول فرماوے. کاوڑے بیٹھے ہو، ناراض ہوئے بیٹھے ہو، سٹیج دے میرے پیارے بڑے بھائی حاجی محمد اسلم خان صاحب تشریف رکھتے ہیں. ماشاء اللہ اس علاقے جڈا ہوں سب کچھ چائے شہ پیش کریں دن، کھانا بھی پیش کریں دن، سارے نال بھی تشریف کھلا دن. لیکن تو ہی بڑا شکریہ، ڈیٹھ ڈو بجے ٹائم ہی دے دو، چپ دی سزا ہی دے دو. ماشاء اللہ باندھے ہی ویر لے ویر لے ہو، تو ہی بڑا شکریہ. بسم اللہ، میں کافی عرصے بعد حاضری ہے میری، اور پہلا شعر سنو کیونکہ میں رستے تھوڑا جا مسئلہ ہے روحیلہ علی، کوئی شہر بند آئی کہیں وجہ تو ساڑی گڈی دا مسئلہ ہویا، تے بھائی اور سانو نال لے کے آنے عمیر خان صاحب، تے او جڑا بھائی گڈی والا ہے ساڑا کرایہ والا نہیں، متا کو بے سا کو ساڑا کرایہ ہے ساڑی گڈی کرایہ نہیں، ساڑا کرایہ ہی مدینے چو نظرانہ ہی مدینے چو تے داد تو اڑے سینے چو. ماشاءاللہ تے انہیں فرمایا شفقت رسول آئے تو سانو حسین پاک دا ذکر سنا منا ہے، تے میں آج شروع ہی حسین بادشاہ کو کرے نا انشاءاللہ. جڑے حسین ہی سننی بیٹھے ہو سبحان اللہ، ضرور آپ سمجھ جتنی دیر سنن دا موڈ ہو سی تہاڈا، میں اتنی دیر حاضری پیش کرسا، ایک منٹ تو 60 منٹ تک، کیونکہ جتنے دیر تہاڈا سبحان اللہ آ سی میں اپنی نوکری پیش کرے سا. اور دعا منگسا حضور دی آل دا صدقہ. پیر صاحب دا نام کیا سی؟ ماشاءاللہ حضور پیر پیر جمعہ شاہ صاحب. ماشاءاللہ ماشاءاللہ آپ دی تشریف آوری دا صدقہ پیر سید جمعہ شاہ صاحب، انہاں دی تشریف آوری دا صدقہ اللہ تعالی خضر علیہ السلام دی ڈیوٹی لاوے، دریا اپنے رستے دے واوے، شفق رسول اپنی حضور دی نعت سناوے، آل رسول دی تعریف سناوے، تے جڑے ساری رات بیٹھے رہن او لبے جو سبحان اللہ دی دادی نعت فرماوے. ایک واری محبت نال پیار نال نعرہ سناو، نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ رسالت، نعرہ حیدری. آہ
खुदा एक जेडे सुभान अल्लाह लेंदे बैठे हो थोड़ा सड़ा की दा रलदा है खुदा एक खुदा दा कोई जवाब काए नहीं सही माशाल्लाह पीर साहब ने सोना मुस्कुरा के सुभान अल्लाह किया खुदा एक के सही एक के खुदा एक के खुदा दा कोई जवाब कहनी नबी रहमत रहमत नबी रहमत अजय दिल नहीं ठहरा थोड़ा माशाल्लाह माशाल्लाह नबी रहमत दा हिसाब करने मैं दुनिया शफकत फिरते आया हुसैन जी हां नवाब कहने हुसैन जी हां देखो सारे मलूदी चले गए ते तुसी आशिक बैठे हो सारे हैं मलूदी भी आशिक ने जे बैठे हो ते खरे होवन दा सबूत लियो मेरा अकीदा है हुसैन कोलो कोई बड़ा नवाब कोई नहीं तुहाडा इयो अकीदा है फिर थोड़ा जा बोलो माशाल्लाह क्योंकि इस वेले रात ते बंदे दे नींद गालिब होंदी है मैं दा थोड़ा जा इश्क गालिब आवे मैं नौकरी करा फिर सुनो खुदा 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 हक्के खुदा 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 हक्के इस गल नु तो तबलीगी मने दे तू सदा सुनी बैठे हो जुबान ला के मने आदे ऐनी खुदा हक्के खुदा थोड़ा जे अर्थ है ख्याल कर माशाल्लाह खुदा इधरा कैमरामैन जरा इन्हां दी तस्वीर बना जेड़े हजूर वास्ते बैठे माशाल्लाह जे मेरे वाल देखे तो इन्हां वाल देख क्योंकि हजूर दे मेहमान बैठे सारे सुभान अल्लाह आखो मैं अपनी हाजरी दा पहला शेर पूरा करा खुदा हक्के माशाल्लाह खुदा हक्के खुदा दा कोई जवाब कहनी शफकत रसूल खुदा ढेर है क्या प्यादा है मैं कह नहीं इकबाल आता है डॉक्टर इकबाल आता है हमें क्या खबर खुदा है के या नहीं हमको तो एतबार है तेरी जुबान पे इकबाल आता है साडा तो वो खुदा है जरा मोहम्मद का खुदा है जिदा कीदा है साडा वो खुदा है जरा नबी का खुदा है सुभान अल्लाह खुदा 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 दा कोई जवाब कई नहीं नबी दी रहमत दा हिसाब कई नहीं मैं दुनिया शफकत फिरते आया हुसैन जी हां नवाब कह नहीं ओ केवे शफकत मैं के त्रै शाबान नु हुसैन जमे आए झोली है सैयदा जहरा दी हरे अली बादशाह दा हुसैन जमे आए हजूर नबी करीम तशरीफ लेके आए ने नबी पाक ने हुसैन नु चाया है घुट्टी भी लाई है जुबान भी चुसई है इस वास्ते मैं पहला कलाम ही हुसैन बादशाह दी तारीफ पढ़न लगा आओ तवज्जो नाल सुनो तुसी भी सुनो ते खिजर अलैहि सलाम भी सुने क्योंकि असा इस दरिया कोलो माशाल्लाह इन सजना नु पना गिन के देवनी है जरा प्यार नाल एक बारी सुनो लब हुसैन दे नबी चुमे दे जबरील आके झूला झूले दे लब हुसैन दे नबी चुमे दे
جبریل یا کے جھولا جنہیں انتظامیہ دیا ویلا نہیں مکیا نہ توڑی سبحان اللہ بھی ویل نہ مکے کیوں اے عشق یار دی خاطر جد حاضر ہے تے میں حسین دا ذکر کھڑا کرے نا تاکہ ٹائم لیٹ دین دیو سبحان اللہ لیٹ نہ دیو توجہ سخاوت امامت نبوت شجاعت عدالت سخاوت ان کے گھر کی گئی امامت ان کے گھر کی گئی نبوت ان کے گھر کی ہے شجاعت ان کے گھر کی گئی عدالت ان کے گھر کی گئی مجھ سے گناہگاروں کو بخشوانا یہ عادت ان کے گھر کی ہے یہ عادت ان کے گھر کی ہے لب حسین دے نبی چمیند ہے جبریل یا کے جھولا جھولیند ہے جھولا جھولا پچھلی رات جائے نہ دی سبحان اللہ پڑھاوے یا تیرا ساؤنڈ پڑھاوے جی تو تھکا بیٹھا ہوں میں تو میں تیرے وال وال نہیں دیتا جی تو عشق پکا بیٹھا ہوں تیرے والی دیکھنا ضروری ہے حسین جب میں آئے امیر بھائی پرچیاں دا ویلا نہیں ایک ٹائم لیٹ دین دیو بل پرچیاں دین دیو نا نہیں نا کتا کرو میر بانے کرو میں جرہ کو پڑھنا ہے منہون پڑھن دیو تو جو کرنی ہے حسین جب میں آئے حسین جب میں آئے حسین حسین جب میں آئے کائنات وس پئی حسین جب میں آئے کائنات وس پئی اللہ دی رحمت دی برسات وس پئی نبی علی کو مبارک دیں دے کہنی بیٹھے بندے کہیں دے گھر پتر جمعے کیا مبارکہ دیں دے میں کہنے میں دیں دے لیکن حسین دے جمعن دیا مبارکہ نبی علی کو کھڑا دیں دے علی نبی کو کھڑا دیں دے اے کریوال شیر سنو ماشاءاللہ حسین جمعے آئے کائنات وس پئی حسین نیڑے بیٹھے ہو حسین جمعے آئے کائنات وس پئی اللہ دی رحمت دی برسات وس پئی نبی علی کو مبارک دے دے جبریل یا کے جھولا جھولے دے جھولا جھولے دے جھولا جھولے دے اجازت ہوئے تا حسین بادشاہ دے بابے دے ایک شیر پڑھ چھوڑا ماشاءاللہ ماشاءاللہ خیال رکھنا خیال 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 رکھنا خیال رکھنا بیٹ والے ہو خیال رکھنا علی کے دشمن کئی لبادوں میں ڈھل رہے ہیں ہے بغض حیدر کی آگ ایسی جہاں منافق ہے جل رہے ہیں علی کا کاکل علی کو بھوکے ہے تیری فطرت وگر نہ ملا تمہارے جیسے کروڑ کتے علی کے لنگر پہ پال رہے ہیں علی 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 تھکا مجمع دیتے ہیں یار تھکا ماشاءاللہ اللہ سیاں جڑا ہون بولے اُن دے حق اچھ نبی بولے علی بولے حسین بولے حسن بولے توڑا حکم بنے رکھنا سیاں بسم اللہ جی بسم اللہ جی بسم اللہ جی میرا بھائی عمیر خان روح اللہ علی تو تشریف گینا ہے ایک بڑی محفل دے میزبان نے انہاں فرمایا کہ اتھائی سنا جائیں دشمن تو نہیں پانی منگیا یا علی تے کنا بندیاں نہ علی دا نارا ماریا ہے نہ نبی دا نارا ماریا ہے میں انہاں دے موڈے دکھنا نہیں بولے ہاں ہاں انہاں عمران خان دے نارے مارے ہو سن جنہاں نواز شریف دے یا مولوی دے اجن محمد دے نارے مار کل قبر اچ کا موسیا حشر اچ کا موسیا گھرو تنو اسی سڈن نہیں گئے جو آیا را تیرا عشق تینو لے کے آیا ہے جھولیا بھر کے وان اے اس گھرانے دی تعریف ہے جتے بوہے تے مجرم آوے تے جنتی بن کے جاوے صحیح میوں مہر خان دا حکم ہے جے او جے جے دشمن تو
میرا پیر شبیر مت سمجھی عام مسافر مولا حسن دائے ویر اے لڑن کیتے ونا تریا غارل تر پئی نہیں ہمشیر اکو شفقت مظلوم نایا کی مولا علی دی جاگیر علی دے گھر دا علی دے گھر دا علی دے گھر دا علی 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 زبان نے کہا یا علی مدد گرتا ہوا بچہ زمین پر سنبھل گیا بے ساختہ جب اس کی ماں نے کہا یا علی مدد یا علی یا علی یا علی علی دے گھر دا بڑا اے تیرا میں فرشتے آندے نے صبح و شام نعرہ تکبیر نعرہ رسالت سینے دا زور لاؤ سینے دا زور نعرہ حیدری نعرہ حیدری ماشاءاللہ بھائی جوان تکڑا یار ماشاءاللہ سانو روٹی پانی ہی کھوایا آخر بھائی جعفر مزاری صاحب اور انہاں تے ہن آخر تے اے وی ساڈی روحانی روٹی پانی ہے جڑا ڈوبو جی رات تے حضور دے نعرے مارے انہوں سلام نہ کرو یار ڈیوٹی ہے نا ٹکر چنگے اساں کھاؤں ویلا سانو ملن نظرانے سانو ملن تے جڑے مخلص حضور دی شان وچ نعرے بیٹھے مرے انہوں دا چہرہ دیکھنا ثواب ہے بسم اللہ عظیم لوگ بیٹھے ہو ماشاءاللہ اللہ خوش رکھے تہاڈا حکم ہے تسی کہ حسین پڑھنا ہے جی تھی نہ آدھے اِسی محفل سے نہ آ سکتے یہاں کہنا ہے کہ ہور ویڈی محفل سے چلے گئے حسین انہوں نے یہ نہیں پتا بھی کدی مر بھی وی کدی گڈیاں بھی خراب ہو جی کدی کوئی مسئلے مسائل بھی ہوتے ہیں لیکن اللہ تعالیٰ کسان وعدہ پورا ہوا ہے سون تھوڑی جی چس بنا ماشاء اللہ جب میرے چس کوئی نہیں ہے تھی توجہ کرو میں جڑی گل پیا کرنا توجہ کرو علی دے گھر دا وڈا اے تیرا میں فرشتے آندے لے صبح و شام نبی جینا کو موڈیاں دے چیندا ہے نبی جینا کو موڈیاں دے چیندا ہے نبی جینا کو موڈیاں دے چیندا ہے جبریل یا کے جھولا جھولیندا ہے جھولا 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 بھائی الطاف چاندیا صاحب میرا قسم جھولے میرا حسین جھولے میرا غازی جھولے میرا اکبر جھولے میرا اصغر جھولے جھولا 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 جھولے دے توجہ جھولا جھولے دے جو چاہوے خدا دی مرضی جو چاہوے خدا دی مرضی جبریل آیا ہے بن کے درزی جبریل آیا ہے بن کے درزی بادشاہ بھی آ جھاڑ دے دے بادشاہ بھی آ جھاڑ دے دے جبریل آ کے جھولا جھولے دے جھولا جھولا اسا خاتم آل محمد دے ساڈی جند تے جان حسین سونے سونے